پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ تحریک آزادی کشمیر کے خلاف ایک دن بعد ایک ناپاک منصوبے بنا رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مزاحمت کی ہر علامت اور مسلم شناخت کو مٹانے دے اوتے بھارتی حکومت تلی ہوئی ہے۔ مودی حکومت کشمیری عوام کو انہاں دے عظیم ثقافتی، تاریخی اور مذہبی اہمیت کے مقامات سے محروم کرنے دی مکرو اور ناپاک سازش کر رہی ہے۔ تحریک آزادی کشمیر کی علامت کو مٹانے دی اپنی تازہ ترین شفاقانہ کوشش وچ ہٹلر ثانی نریندر مودی حیدرپورہ سری نگر وچ کشمیریاں دے ہر دل عزیز قائد سید علی گیلانی دی رہائش گاہ دے اوتے قبضہ کرنے دا منصوبہ بنا رہی ہے۔ مودی ناپاک ہتھ کرنا تھی کشمیری عوام دی سید علی گیلانی دی محبت کو کسی بھی صورت وچ ختم نہیں کر سکدا۔ سید علی گیلانی دی حیدرپورہ سری نگر وچ رہائش گاہ مقبوضہ جموں کشمیر دے آزادی پسند لوکاں دے واسطے روشنی دا مینار دی حیثیت رکھتی ہے۔ سید علی گیلانی دی حیدرپورہ سری نگر دی رہائش گاہ سن ممتاز رہنما دی زندگی دے دوران مقبوضہ جموں کشمیر تے اوتے بھارت تے غاصبانہ قبضے دے خلاف مزاحمت وچ مرکزی کردار ادا کیتا ہے۔ کشمیری عوام بھارتی تسلط آزادی حاصل کرنے تک سید علی گیلانی دے نقش قدم دے اوتے چلتے رہ سن۔ سید علی گیلانی تنازع کشمیر دے اوتے اپنے غیر متزلزل موقف دے واسطے کشمیری عوام وچ بڑے پیمانے دے اوتے احترام دی نگاہ دے نال دیکھا جاندا ہے۔ فسطائی بی جے پی حکومت مقبوضہ جموں کشمیر وچ ریاست تے باہر دے لوکاں کو آباد کر کے ادھر آبادی دے تناسب کو بٹانے دی سازشاں کر رہی ہے۔ بھارتی سازشاں کشمیری عوام کو آزادی دی جدوجہد تھی کسی بھی صورت وچ دور نہیں رکھ سکتی۔ کشمیری عوام اپنے اتحاد اور ثابت قدمی تھی مقبوضہ جموں کشمیر وچ بھارتی سازشاں کو شکست تھی دوچار کرسن۔ RSS کی حمایت والی مودی حکومت کی تمام چالاں اور منصوبے مقبوضہ جموں کشمیر وچ ناکامی تھی دوچار ہو سن۔